سی منیا الحمدللہ ابو ہریرہ نو بھی منیا او کائنات دے سارے اولیاء اللہ پیارے ابو ہریرہ دی جوتے مبارک دی دھول تو قربان کر دیتے جان تے انہاں دی عظمت دا قدا نہ ہو اے ابو ہریرہ رضی اللہ تعالی اللہ اکبر کبیرہ توجہ فرما دیا جانا بیان کر دے نینا اللہ دے نبی نے فرمایا اذا مات الانسان انقطع عنه عمله الا من سلاسل فرمایا جب انسان فوت ہو جاندا اے نا او دے سارے عمل منقطع ہو جاندے نے الا من سلاسل مگر تین طرح دا عمل او دا باقی رہندا اے نا پہلا عمل کیڑا فرمایا صدقاتن جاریاتن فرمایا او صدقہ جڑا جاری رہنے والا صدقہ اگر کوئی مسجدہ بنواندا ہے مدرسے بنواندا ہے علماء دی کفالت کردا ہے نا پانی دے کھوہ تے کنویں کھڑوا دیندا ہے نا یعنی کوئی ایسا کام رستہ لے کر کے وقف کر دیندا ہے صدقاتن جاریاتن فرمایا دوسرا او علم ینتفع به فرمایا ایسا علم جڑا اینو نفع دینے والا قرآن و حدیث تو ود کے کوئی ایسا علم نہیں ہو سکدا اللہ اکبر فرمایا یا تیسری چیز جڑی باقی رہندی ہے نا او ولد صالح یدعو له فرمایا چنگی اولاد نیک اولاد اپنے ماں پیو واسطے دعاواں کرتی رہندی ہے نا اللہ اکبر اللہ اے خیلا اس کر کے میں عرض کرا کہ رب کو چنگی اولاد منگیا کر جیڑی تیرے مرنے تو بعد تیرے واسطے ہاتھ اٹھا لے ایسی اولاد منگیا کر اللہ اکبر اللہ اللہ ایک میں نبی دا تذکرہ کردا جاواں اللہ نے بیٹا وی نبی عطا فرمایا گے نا لیکن باپ نبی نہیں باپ مشرک نا اللہ اکبر کبیرہ حضرت ابراہیم علیہ السلام رب کو دعا منگ دینے نا ایویں چٹے آ گئے چٹا ہو گیا سر مبارک لہیا مبارک چٹی جان دیے نا رب کو دعاواں کر دینے او ربی ہب لی من الصالحین کیڈی سونی دعا یقین جانو پیغمبر بولن تے کہن ربی ہب لی بول ذرا من الصالحین تے میرا تیرا طریقہ کار کیے حضرت جی لے لو ککڑ تے دے دیو پتر ککڑ لاؤ تے پتر دیو کوئی دولے شاہ چلے گئے گجرات اندر مائی بولی انہیں آخیا پیر دولے دینا تیرا کام ہے تے نامے نہیں تیرے نا لا دیاں گی او تیری چوئی بنا دیاں گی تیرا چوہا بنا دیاں گی نا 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 انبیاء دا شیوا نہیں انبیاء دے حواریاں دا شیوا نہیں ہے حضرت ابراہیم منگ دے نینا رب ہب لی من الصالحین اللہ میں تیرے کولو صالح اولاد منگنانا اللہ نے اولاد عطا فرمائی ہے حضرت ابراہیم بھی ایک ویلے اندر کسے دی اولاد نے نا بابا آزر کی کہندا ہے نا ابراہیم آئے آ کر کے کہندے نے یا یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا ابو جی نا توہانو کسے قسم دا رنج پہنچا سکدے نہ ہی تہاڈیاں خوشیاں دے مالک بن سکدے نہ اے سندے نے نہ اے ویکھدے نے نا ابو پھر کیوں انہاں دی عبادت کردے ہو نا حضرت ابراہیم سمجھاوندے نے باپ نو یا آباتی لیکن بابا ابراہیم علیہ السلام دا کی کہندا اے کہندا ابراہیم لا ارجو منک وخجرنی ملیا ابراہیم میری نظرہ تو دور ہو جا سامنے ہو نظرہ تو پیشہ ہو جا چلا جائے تو اللہ اکبر اللہ اللہ لیکن ابراہیم نے ابو جی آکھیا میرے تیرے ورگا کوئی ہوندا اوے ابا تینوں سمجھ نہیں آندی اونج تو کلمہ پڑھنا اونج تو شرک پیا کرنا تینوں دین دی سمجھ نہیں آندی جا میں تیرے نال نہیں رہنا میرا تیرا کروا ہی نہیں رلدا
تم مشرک آدمی میں مواحد آدمی، انج کیویں ہو سکدا ہے کہ میرا تیرا کوئی حساب رل جاوے؟ اسی انج کبڑیج کبڑیج کے اپنے والدین نو پینا سی۔ ابراہیم علیہ السلام رب دے نبی سن، اے قرآن میرے تیرے واسطے اسوہ حسنہ دے طور پہ آیا۔ اللہ اکبر کبیرہ، حضرت ابراہیم علیہ السلام ترے جاندے نے تے نالے کہندے نے ابو دعاواں والا سلسلہ تواڈے تک ختم نہیں ہون لگیا، میں دعاواں کردا رہاں گا نا، دعاواں نہیں چھڈاں گا۔ جدوں 7-8 واری قرآن اندر آیا یا آباتی کہہ کر کے مخاطب کیتا ہے نا، ہن رب کولوں اولاد منگی، اللہ نے بیٹا نبی عطا فرمایا، اسماعیل نام رکھیا ہے نا، ہن خواب ویکھیا، اپنے بیٹے دے سامنے آ کر کے خواب بیان کردے نے۔ نبی دا خواب بھی وحی دی قسم ہویا کر دیے، قال یا بنیا انی فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَى۔ کہندے نے بیٹا میں خواب ویکھیا ہے، اپنے ہاتھ نال تینوں ذبح کر رہے ہاں۔ جی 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 آخدے سن اپنے باپ نو، اج ویلا آیا بیٹے دے بولنے دا۔ اگوں بیٹا بولیا نا، اللہ نے اتنا زیادہ دھیان رکھیا ہے نا، اوہ لفظ جڑے ابراہیم اپنے باپ دے بارے اندر بولیا کر دے سن، اوہ لفظ اولاد بول کر کے کہندی ہے، قال یا اباتی، قال یا اباتی، تو ہی آنکھیں اپنے ابو جی نو، ابو جی ابو جی، اللہ تینوں اولاد بھی ایسی عطا فرمائے گا جیڑی تیرے سامنے کھلو کے آنکھے گی ابو جی۔ ہاں ہاں فرمایا، قال یا اباتی فعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ ابو جی مینو صبر کرنے والے وچوں پاؤ گے نا، مینو صبر پاؤ گے۔ اللہ اکبر کبیرہ، ایسے کر کے میں عرض کراں، ویریا رب کو اولاد صالح منگیا کر، اولاد او منگیا کر جدوں تیریاں اکھاں بند ہو جان، یدعو لہو تیرے واسطے دعاواں کرے۔